ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ من الشیطان الرجیم وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 20واں شپارہ شپارے دا رکوع 13واں سورت دا نام سورہ عنقبوت سورت دا رکوع پہلا۔ زندگی دے اندر کسی بھی انسان نو مخلص اور وفادار ساتھی اگر مل جان تو یہ بہت بڑی سعادت اور خوش نصیبی دی بات ہے۔ مخلص اور وفا شعار ساتھی انج سمجھو کہ اللہ دا بہت بڑا بندے تے انعام ہے۔ ایسا ساتھی کہ تیرے سامنے ہوئے تے تد بھی تیرا، کانڈ پیچھے ہوئے تے تد بھی تیرا، سامنے ہوئے تے تد بھی تیری عزت دا محافظ، کانڈ پیچھے ہوئے تے کانڈ پیچھے بھی تیری عزت دا رکھوالا تے عزت دا محافظ۔ جے تے ایسا ساتھی اور دوست مل جائے تو واقعتاً ہی اللہ دا بہت بڑا عطیہ اور بہت بڑا انعام ہے۔ اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ ذوالجلال والاکرام نے ایسے غم گسار
ایسے وفا شعار، ایسے وفادار یار اور ساتھی عطا فرمائے نے کہ جس جیسے کائنات اندر اگر میں یہ کہاں کہ زمین دے فرش تے اور آسمان دے چھت تلے ایڈے مخلص تے ایڈے وفادار تے ایڈے جانثار کائنات اندر کسے نو ساتھی میسر آئے ہی نہیں۔ دکھ وچ نال، سکھ وچ نال، امیری چ نال، فقیری چ نال، آسانی چ نال، پریشانی چ نال، قدم قدم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ نبھایا۔ اور پھر اس تو بھی اہم بات، بندے دے کول چدرا ہوئے، لیڈرشپ ہوئے، اقتدار ہوئے، مال و دولت دی فراوانی ہوئے، پھر تے ہر بندہ تیرا یار سجن ساتھی ہے، مزہ اے دے ویچے تے تیرے پلے شے کوئی نہ ہوئے تے تد بھی او تیرا عزت دا بھائی وال ہوئے تے عزت دا سانجا ہوئے، پھر بھی تیرے حکم تے اپنا سب کچھ نچھاور کرنے والا ہوئے۔ اور میں قربان جاں واقعتاً پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے ایسے ساتھی کہ جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ مشکلات دے اندر بھی نے، پریشانیاں چ بھی نے، اور او دی وجہ کہ رب العالمین نے بھی فرمایا اساں ویکھنا، ہلانا جلانا، اساں چنجوڑنا۔ کون ہے جیڑا اپنی زبان تو اقرار کیتے وعدے تے پکا رہندا ہے؟ اور قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے اسی امتحان بھی کرنا ہے، کیڑا بندہ جڑا زبان تو اس بات دا اقرار کردہ لا الہ الا اللہ۔ اور ایک بات میں کہا کرنا، لا الہ الا اللہ کہنا بڑا اوکھا کام میں، بڑا مشکل کام میں، اور خاص کر کے ان حالات دے اندر جدو نبی پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا، اور اس تو بھی اوکھا تے مشکل کام میں کہ لا الہ الا اللہ کہہ گے او دیتے پکیاں ہو جانا، لا الہ الا اللہ کہہ گے او دیتے ثابت قدم رہنا۔ اور پیارے پیغمبر علیہ السلام دے ساتھی تے یار تے وفادار ایسے رب نے عطا فرمائے، او مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد صرف پڑھے ہی نہیں بلکہ او دیتے ثابت قدم رہ کے بھی دکھایا، او دیتے پکیاں رہ کے بھی دکھایا۔ ایک وہی وجہ کہ جناب ابو سفیان اجے مسلمان نہیں سنوئے، بعد وچ اللہ نے ایمان اسلام دی دولت نال مالا مال فرما دیتا تے ہرقل دے دربار دے اندر جدوں
انہاں نو لے جایا گیا نا، ہرقل کہن لگا کہ میں مکے دے کسے ایسے بندے نو ملنا چاہنا کہ جدا کوئی محمد نال تعلق واسطہ بھی ہوئے، انہاں نال کوئی رشتے داری بھی ہوئے، کوئی او دے نال ناتا بھی ہوئے، ایسے بندے نو میں ملنا چاہنا وہاں۔ مرضی رب دی انہاں دنوں دی اندر جناب ابو سفیان کوئی ساتھیاں سمیت قافلہ تجارت لے کے گئے سن تے جناب ابو سفیان نو ہرقل دے دربار دے اندر پیش کیتا گیا۔ ہرقل نے بہت سارے جڑے سوالات کیتے نے، انہاں جو ایک سوال ایسی کہنے لگا اے دسو کہ او جڑا اپنے آپ نو نبی کہلاندا او دا دعویٰ ہے کہ میں رب دا نبی ہاں، او دا کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے؟ کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے؟ جناب ابو سفیان فرمان لگے ماڑے ماڑے کمزور کمزور ساڑھے نوکر ساڑھے غلام ساڑھے خادم انج دے لوگ تے مسلمان ہونڈے نے۔ ہرقل نے ایک جواب دیتا سی، انہیں آکھیا پہلے پہل نبیاں دے منن والے غریب ہی ہوندے نے۔ پہلے پہل ابتدا دے اندر نبیاں نو منن والے او کمزور ہوندے نے، غریب ہوندے نے۔ اچھا ایک گل اور دسو کہ جیڑا او دا کلمہ پڑھ لیندا ہے، کدی ایسا ہویا ہوئے کہ انہیں کلمہ پڑھن تو بعد انہوں چھڑ دیتا ہوئے؟ ابو سفیان کہنے لگے اے ہی تے سب تو وڈی ٹینشن ہے، اے ہی تے سب تو وڈی پریشانی ہے کہ جیڑا ایک واری او دا بن جاندا ہے، کلمہ پڑھ لیندا ہے، بھاویں ماڑا ہے، غریب ہے، کمزور ہے، پلے شے کوئی نہیں، پر جیڑا ایک واری او دا بن جاندا ہے او پھر او دا ہی رہندا ہے۔ جیڑا ایک واری کلمہ پڑھ لیندا ہے مرنوں مر جاندا ہے، جان دینا گوارا کر لیندا ہے، لیکن دامن مصطفیٰ نہیں چھڑدا۔ ہن اگلی گل اے وے کہ بندہ ایک فطری جی بات ہے اس پارٹی دا اس گروپ دا ساتھ دیندا ہے جدے کولو اونوں اچھے زیادہ وسائل نظر آؤندے ہون، جدے کولو مفادات زیادہ پورے ہوندے ہون، جدے کولو کوئی عہدے دا لالچ ہوئے بندہ او دا ساتھ دیندا تعاون کردا، پر ایتھے تے منظر ہی بالکل الٹے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑا اقتدار کوئی نہیں، بڑے عہدے کوئی نہیں، بلکہ جنہیں بھی آنے او ویندہ پیا جنہیں محمد دا کلمہ پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم، انہوں ماراں بھی پینیاں نے، انہوں دکھ بھی آنے نے، انہوں آزمائشاں چو بھی گزرنا پینا، انہوں پریشانیاں دا سامنا بھی کرنا پینا۔ انہاں دے سامنے پیارے بلال بھی نے کہ بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا جا رہا، اے بھی تے انہاں دے سامنے نے گھر بھی چھڑنا پینا، خاندان تے برادری نو بھی خیر باد کہنا پینا۔ حیرانگی دی گل اے وے سارا پتہ ہون دے باوجود پھر بھی آقا دا کلمہ پڑھ لیندے نے۔ یہ ادو ہی ہوندا ہے جدو بندے نو پوری طرح ادراک ہو جائے، پتہ چل جائے حق ہے وے سچ ہے وے، اے دے واسطے جان بھی چلی جائے تے باعث صد افتخار ہے، کوئی مرخ نہیں تے کوئی پریشانی تے پشیمانی نہیں۔ پکے ہو گیا، ایسے پکے ہوئے گھر چھڑے، مال دولت کاروبار چھڑے، اور انہاں چو ایک نبی پاک دے صحابی نے حضرت مصعب بن عمیر انہاں دا نام رضی اللہ تعالی عنہ۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر دے اے پروانے لیٹے نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا۔
آمینہ دے لال علیہ السلام دے او صحابی نے حضرت مصعب بن عمیر بالکل ابتدائی اسلام دے اندر جدو نبی پاک علیہ السلام دار ارکم دے اندر تشریف رکھیا کر دے سن اونا دنہ دے اندر حضرت مصعب بن عمیر چڑھ دی جوانی اور انتہائی خوبصورت نوجوان سن تے مال و منال دی فراوانی سے مال دولت کاروبار اتنا زیادہ سے ایک ایک دن دے اندر کئی لباس بدلن والے ایک ایک دن دے اندر. اور حضرت مصعب بن عمیر دے متعلق میں پڑھے ہے کہ جیڑی خوشبو استعمال کر دے سن مصعب بن عمیر جتھوں لنگ جاندہ سی چونکہ پورے مکے انج دی خوشبو ہور کسے نو استعمال کرن دا موقع ہی نہیں سی ملدا نہ ایڈا کوئی امیر سی شہزادے والی زندگی گزارنے والے مصعب بن عمیر اور جس راؤں لنگ دے سن لوگاں دے سن مصعب لنگے ایڈی اعلیٰ قسم دی خوشبو استعمال کر دے رضی اللہ تعالی عنہ. دار ارکم دی اندر نبی علیہ السلام تشریف فرمانے تے مصعب دے کنی حق دی آواز پہ گئی تے زبان تے ترانہ جاری ہو گیا اللہ الہ الا اللہ. تو انہوں پتہ ہے کئی بیبیاں ڈاڈیاں بڑیاں ہوں دیاں کئی مرد اچھی نرم طبیعت دے ہوں دے نے کئی بیبیاں سخت مزاج تے ڈاڈیاں ہوں دیاں نے. حضرت مصعب بن عمیر دی والدہ بڑی سخت مزاج عورت سی. کئیاں بچیاں تے پیو دا روب ہوندا ہے اور کئیاں بچیاں تے ماں دا روب ہوندا ہے. باپ دا اوننا روب نہیں ہوندا جڑا ماں دا روب ہوندا ہے ڈور ہوندا ہے. ماں اشارہ کر دے تے بالاں دی جرت نہیں قدم ہلا جان. مصعب بن عمیر دی والدہ اس طرز دی عورت سی بڑی سخت مزاج عورت تے ڈر دیا نا اجے اپنا اسلام ظاہر نہیں کیتا کہ ماں نو پتہ لگ گیا تے کچھ بھی ہو سکتا ہے. ایک دن دار ارکم دے اندر تشریف فرما سن عثمان بن طلحہ اجے مسلمان نہیں سن ہوئے بعد وچ بھی مسلمان ہو گئے رضی اللہ تعالی عنہ. انہاں نے ویکھیا کہ دار ارکم چوں مصعب نکلے ہیں معلوم ہوندا ہے کوئی گڑبڑ ہے. پھر ایک دن حضرت مصعب نو دار ارکم چ ویکھیا تے نماز پڑھ دیاں ویکھ لیا دوڑ لائی جا کے ماں نو دسیا کہن لگے تیرا منڈا محمد دا کلمہ پڑھ بیٹھے صلی اللہ علیہ وسلم. ماں غصے نہ لال پیلی تے جناب مصعب نو کمرے چ بند کر دیتا ہے. آج جنہوں اندر نا حبس میں جا دے اندر کمرے چ بند کر دیتا ہے قید کر دیتا ہے. پر جدو بندہ خالص اللہ دی رضا واسطے قدم اٹھاندا تے پھر اللہ ذوالجلال اپنے بندیاں دی مدد فرماندے نے. حالات دن بدن بدل دے جا رہے نے حالات دن بدن تبدیل ہوندے جا رہے نے. عذاب جمعہ دے خلاف بات نبی پاک علیہ السلام دے ساتھی دن بدن اونا دے اندر اضافہ ہوندا جا رہے. حضرت مصعب بن عمیر نو اس قید وچوں نکلن دا موقع اللہ نے عطا فرما دیتا. نکلے حبشے دی طرف ہجرت کر کے تشریف لے جاندے نے. اللہ ذوالجلال والاکرام نے اور زیادہ حالات بدلے حبشے تو واپس آئے پھر دوبارہ حبشے دی طرف ہجرت کر کے تشریف لے جاندے نے. اور جناب مصعب بن عمیر اونے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نبوت 11 سال ہو گیا نے یعنی کل ٹوٹل نبی پاک علیہ السلام اعلان نبوت تو بعد
13 سال مکہ پاک دے اندر رہنے تے 10 سال آپ دی نبوت والی زندگی مدینہ پاک دے اندر گزری ہے، یعنی 40 سال دی عمر سی جدو آقا نے باقاعدہ اعلان نبوت فرمایا، اور 13 سال نبوت دے مکے گزارے نے تے 10 سال مدینے گزارے نے، ٹوٹل 63 سال نبی پاک علیہ السلام دی عمر مبارک ہے۔ تو نبی علیہ السلام نبوت دے 11ویں سال اسلام دی دعوت یسرب تک اکا دکا کرنا پہ رہی ہے، اور میں ایک تفسیر چ پڑھیا کہ یسرب چو کچھ لوگ حج کرنے واسطے آئے، چونکہ مشرقین بھی حج کرنے واسطے تے آؤندے سن، حج کرنے واسطے آئے تے 6 بندیاں نے میرے مصطفیٰ دا آ کے کلمہ پڑھ لے۔ کنے بندیاں؟ 6 بندیاں نے نبی علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ اگلا سال ہویا، یعنی 12 نبوت دا سال، تے اگلے سال 6 بندے نال ہور رل گئے۔ کنے ہو گئے؟ 12 بندے اینا یسرب چو آ کے نبی پاک علیہ السلام حج دے سیزن چ حج دے موقع تے، چونکہ لوگ دور دراز تو مکہ پاک آؤندے، مینا آؤندے، تے آمنہ دے لال علیہ السلام بھی تشریف لے جاندے، انہاں نو اسلام دی دعوت دیندے، اسلام دا پیغام سناندے۔ 1 سال 6 بندیاں نے کلمہ پڑھیا، انہاں 6 نے جا کے یسرب دے اندر دعوت دا کام کیتا، تبلیغ دا کام کیتا۔ 1 سال وچ 6 بندے اور مسلمان ہو گیا۔ اگلے سال 12 بندے حج کرنے واسطے آئے تے مینا دے اندر نبی پاک علیہ السلام نہ ملاقاتاں ہوندیاں نے، تے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی گزارشے وے جننے جوگے اسی ہیں وہاں دعوت دا کام تے اسی کرنے ہیں جنہ کو سانو پتہ ہے، یا جننے کو سانو وسائل میسر نے، تے سونے ہو ساڈا ایک مشورہ ہے یا رائے وے یا ساڈی گزارش ہے، سانو کوئی خطیب دے دیو۔ سبحان، سانو کوئی خطیب دے دیو، اور اس خطیب نو نامزد کیتا ہے۔ اس خطیب دا نام مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ۔ بڑے خوبصورت نوجوان سن، تے جڈے آپ سونے سن اونی رب نے آواز بھی سونی عطا فرمائی، بڑے خوبصورت۔ نبی علیہ السلام نے ڈیوٹی لگا دی تھی، فرمایا جاؤ انہاں دے نال جاؤ تے یسرب دے اندر جا کے لوگاں نو اسلام دی دعوت دیو، اسلام دا پیغام پہنچاؤ، قرآن سناؤ، اللہ کوئی اور زیادہ ساتھی عطا فرما دے۔ اسد بن زرارہ اے مسلمان ہو چکے سن یسرب دے اندر، انہاں دے کول جا کے حضرت مصعب بن عمیر ٹھہرے، تے حضرت اسد بن زرارہ انہاں نو لے کے نا ٹاریاں تے ڈیریاں تے باغات دے اندر لوگاں نو جا کے اسلام دی دعوت دیا کر، اسلام دا پیغام سنان دے۔ قبیلہ بنو عبد الاشہل انہاں دا ایک باغ سی، اور باغ دے اندر ایک کھوہ سی۔ حضرت اسد بن زرارہ جناب مصعب نو لے کے اتھے تشریف لے گیا، نال جڑے کچھ چاند لوگ مسلمان سن وہ بھی اتھے جا بیٹھے، تے حضرت مصعب اسلام دی دعوت دے رہے ہیں، پیغام سنا رہے ہیں، تے کسے نے جا کے 2 سردار نے اس قبیلے دے، حضرت اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ بعد وچ مسلمان ہوئے نے، اور حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی بعد وچ مسلمان ہوئے نے۔ اور تسی انہاں دی عظمت دا اندازہ کرو، مصعب بن عمیر تے نبی دے غلام تے ساتھی تے صحابی ہے ہی نے، انہاں دی دعوت نال سعد بن معاذ مسلمان ہوئے نے، اور سعد بن معاذ کون نے؟
جنہ دے جنازے اندر 70,000 فرشتہ شریک ہوئے. سعد بن معاذ کون نے؟ اللہ ذوالجلال والاکرام نے عظمت عطا فرمائے. سعد دی وفات نال رب دا عرش ہل گیا. او جناب سعد. اور اسید بن حضیر کون نے جڑے انہاں دی دعوت نہ مسلمان ہوئے نے؟ اسید بن حضیر او نے جڑے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے آ کے عرض کر دے نے سونیو راتی میں بڑا عجیب منظر ویکھیا. رات میں اپنے گھر ٹھہریا سا, میرا گھوڑا بنیا سی تے میں قرآن دی تلاوت کرن لگ پیا. اللہ دے پیارے نبی جی میرا گھوڑا بدکن لگ پیا, ڈرن لگ پیا تے میں پریشان ہو گیا. او دے قریب ہی میرا بیٹا لیٹیا سی. میں سوچیا کتے میرا بیٹا پریشان نہ ہوئے, گھوڑا انہوں کچل نہ دے. میں قرآن دی تلاوت ختم کر دیتی. میں ختم کی تھی, گھوڑا بھی ٹھہر گیا. میں پھر شروع کی تھی اور پھر شوخیاں بخان لگ پیا. بالآخر میں تلاوت ختم کی تھی, فارغ ہویا. میں باہر نکلیا, میں ویکھیا آسمان وال کوئی روشن چراغ چڑھ دے جا رہے نے, روشن کندیلا نظر آ رہی نے. تے میرے آقا فرماندے نے اسید او تے اللہ دے فرشتے تیرا قرآن سنن آئے سن. سبحان اللہ. او تے رب دے ملائکہ تیرا قرآن پہ سن دے سن. او شاید اگر تو قرآن پڑھ دا رہندا دن چڑھ جاندا تے لوکی فرشتیاں نو اپنیاں اکھاں نال ویکھ لیندے. اے دو بند ہور بھی بڑے نے. اے دو بندے جنہیں جناب مصعب بن عمیر دی دعوت تو اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرمایا. حضرت مصعب بن عمیر قرآن دی دعوت سنا رہے نے. پنڈ جا کے نا انہاں دوواں چودھریاں سعد بن معاذ تے اسید بن حضیر دو سردار سن قبیلے دے. اور حضرت اسد بن زرارہ جڑے پہلے مسلمان ہو چکے سن جنہ دے کول مصعب بن عمیر سن, اے تے سعد بن معاذ اے ماسیاں دے سن, خالہ زاد بھائی سن. تے کسی نے جا کے آکھیا ہو لیڈرو سردارو قوم دے ہو وڈیرے ہو تواڈے ہوندے ہاں ایک بندہ سنیا مکیوں آیا تے لوکاں نو گمراہ کری جاندا ہے, استغفر اللہ, بے دین بنائی جاندا ہے. سعد بن معاذ اسید بن حضیر نو فرمان لگے بھی چوری گل سن, اگر میرا او ماسی دا پتر نہ ہوندا اسید بن حضیر اسد بن زرارہ تے میں ضرور جا کے او دا نوٹس لیندا, چونکہ میری او دی رشتہ داری بڑی قریبی رشتہ داری ہے. تے میں آنا کو مسئلہ گڑبڑ نہ ہو جائے, تسی جاؤ تے جا کے حالات دا جائزہ لاؤ. ہائے قربان جاواں. حضرت مصعب تشریف فرمان تے جناب اسید ابن حضیر غصے نال لال پیلے ہوندے آ رہے نے. غصہ چڑھیا, نیزہ ہاتھ وچ پھڑیا, آئے ویکھیا لوگ چند ایک جڑے کو مسلمان ہوئے سن او بیٹھے نے تے حضرت مصعب انہاں نو اللہ دا قرآن پہ سناندے نے. بڑا غصہ چڑھیا, کہنے لگے خبردار تہانوں کیویں جرت ہوئی ہے ساڈے علاقے چ آ کے نواں مذہب پھیلاندے ہو پیا, نواں دین سناندے ہو پیا, ساڈے علاقے چا کے لوکاں نو نعوذ باللہ بے دین بناندے ہو پیا. خبردار اگر زندگی چاہندے ہو, جان دی امان چاہندے ہو, فوراً ایتھوں نکل جاؤ. آئندہ تانوں ایتھے اسی ویکھیے نا, تسی سانو نظر نہیں آنے چاہیے. اچھا اے جدو جناب اسید بن حضیر آ رہے سن تے حضرت اسد بن زرارہ مصعب نو فرمان لگے, مصعب بندہ چودھری ہو تے ذرا دھیان نال گل کرے. آج لیڈر آدمی ہے, چودھری آدمی ہے. آئے غصہ بڑا چڑھے ہے. ہن مصعب بن عمیر رضی اللہ بڑے جہاں دیدہ فرمان لگے, چوری صاحب
گل یہ وے کہ جویں تسی آندے ہو اسی اونج ہی کر لیں گے، چلے جائیں گے، کوئی مسئلہ نہیں، جویں تسی آندے ہو اونج کر لیں گے، تے اگوں تہانوں اس علاقے چ نظر بھی نہیں آواں گے۔ تے اونج اے وے کہ تسی ماشاءاللہ سیانے بیانے بندے ہو، قوم دے لیڈر ہو، سربراہ ہو، ذمہ دار ہو، تے بہو تے صحیح میری گل تے سنو، گل نہ چنگی لگی میں کہڑا تہانوں گن پوائنٹ تے منا لینا یا دھکے نال منوا لینا، تے جے گل چنگی لگی تے چوہری جی منن چ حرج کی ہے؟ بندہ وہ بھی سیانا سی، کہن لگا مصعب گل تے یار تو بڑی سولان نے گل کیتی ہے، گل تے ٹھیک ہے، اچھا جدو بندہ ایتھے آ جائے نا کہ گل کرن والا کون ہے اے نہیں پتا، کیڑے مسلک دا ہے، کیڑی جماعت دا ہے، کیڑی تنظیم دا ہے، اے نہیں ویکھنا، اے ویکھنا گل کدی کردا ہے پیا، گل اپنے مولوی دی کرے، خطیب دی کرے، ادیب دی کرے، اپنے وڈے دی کرے، وہ دے اندر ہزار اختلاف دی گنجائش ہے، تے جیڑا گالی قرآن دی کرے تے محمد مصطفیٰ دی کرے صلی اللہ ہو، وہ دے اندر تے رائی دے دانے برابر شک نہیں، کیونکہ کائنات دی ہر زبان بڑے تو بڑا خطیب ہوئے، عالم دین ہوئے، شیخ الاسلام ہوئے، شیخ الحدیث ہوئے، بڑے تو بڑا مفتی جماعت ہوئے، ہر ایک کولوں بتقاضا بشریت ہزار غلطی دا امکان، تے جدو گل اس ہستی دی زبان نبوت چوں نکلی ہے کہ جیڑا بول دا تے عرش والے رب دی مرضی نال بول، گل تے سنو، نہ چنگی لگی تے نہ منیا جے، پھر جے چنگی لگی تے منن چ کی حرج ہے، کہن لگا بھی گل تے تیری سولان نے، گل ٹھیک ہے، نیزہ اٹھے ٹنگیا زمین چ سامنے بہ گیا، دسو کی آندے ہو؟ تے حضرت مصعب قرآن پڑھ رہا، اللہ سانو بھی قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ سن کے نا تے کہن لگا یار ایک کلام ایڈا آل ہے، میں تے جیوں جمعیاں آج تک انج دا کلام سنے ہی نہیں۔ اچھا میں نے ایک گل دسو، بھئی اگر تو آڈے مذہب شامل ہونا ہوئے طریقہ کی ہے؟ فرمان لگے غسل کر لو، غسل کیتا، کلمہ پڑھے آتے مصطفیٰ دا غلام بن، اگلا راہ ہن آپ دسن لگے، کہن لگے ساڈا ایک لیڈر ہے چودھری، جڑے لوگ پنڈا دے رہن والے انہوں نے پتہ ہے، کئی پنڈ وڈے ہوندے نے انہاں دیاں نمبرداریاں دو دو حصے تقسیم ہوندیاں نے، کہنے لگا ساڈا چودھری ہے، لیڈر ہے، سردار آدمی ہے، اور او دی گل پورا قبیلہ موڑدا ہی نہیں، تے او کتے آ جائے نا تواڈے کول تے انہوں اللہ اسلام دی سمجھ دے دے تے بڑی وڈی گل ہے، آنا انہیں مشکل ہے، لیکن چلو میں کوشش کرنا، گل میں دینا تے قابو تسی کر لیا، چلے گئے۔ حضرت سعد بن معاذ فرمان لگے سنا بھئی اسید کی کر کے آیا؟ انہیں ایہا دبکا شبکا بڑا لایا، تے انہاں میرے نال وعدہ کیتا ہے بھی جویں تسی آکھو گے اونج کران گے، تے اونج میں حالات دا جائزہ لیا کو میں پتہ سر کیتا ہے، تہاڈا فلاں مخالف قبیلہ جیڑا ہے او تیرے خالہ زاد بھائی یعنی جناب اسد بن زرارہ او دے قتل دا کوئی منصوبہ بنا رہے نے، تے ذرا پتہ تے کر حالات خراب نہ ہو جان، عزت دا مسئلہ۔ جناب سعد بن معاذ نکلے، فرمان لگے ساڈے جیوندے جی بھاویں او مذہب ہور من بیٹھا ہور دین من بیٹھا ہے تے ساڈا خون ہے، میرا ماسی دا پتر ہے، خالہ زاد بھائی ہے، اسی انہوں کلیا نہیں چھڑن والے۔ گئے تے جا کے اندازہ کیتا ایسی تے کوئی گل نہیں، پریشانی والی تے گل ہی کوئی نہیں، سمجھ گیا
کہ کیوں اسید بن حزیر نے مینوں بھیجیا غصے نال او ہوئی روب او ہوئی ٹور او ہوئی دبدبا کہنے لگے ساڈے علاقے چو چلے جاؤ آئندہ ادھر دا رخ نہ کرے آجے حضرت موسیٰ نے اسے نرمی نال اسے محبت نال اسے پیار نال اسے دنائی نال اسے حکمت دے نال جناب سعد بن معاذ نو بھی قائل کرن لگے فرماندے نے چوری صاحب بیٹھو تے صحیح ساڈی گل تے سنو ساڈی دعوت تے غور تے کرو نہ چنگی لگے تے نہ منیا دے گل چنگی لگے دل نو لگے تے من لیا دے نہ چنگی لگی تے اسی علاقہ چھڈ کے چلے جاواں گے آئندہ ادھر دا رخ نہیں کران گے میں قربان جاواں انج چودھری صاحب نو سامنے بٹھا لیا تے خطیب صاحب اللہ دا قرآن پڑھن لگ پئے نے رب دا قرآن پڑھ دے تلاوت کر دینے پہ تے او جڑے دوسرے چوری صاحب آئے سر چند منٹ گزرے تے آندہ اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھیا مسلمان ہوگا واپس جا رہے ہیں سارا قبیلہ استقبال کرنے واسطے آئے کئی بندے گویڑی بڑے ہوندے نے ایک وچوں ویکھ کے آندا ہے بھی گل سنو سعد جویں دا گیا سی نا اونج دا نہیں لگدا معلوم ہوندا ہے کہ گڑبڑ ہو گئی مسئلہ خراب ہو گیا حضرت سعد بن معاذ تشریف لے آئے سارا قبیلہ مرد عورتاں سامنے فرمان لگے مینوں یہ گل دسو میرا تہاڈی نظر وچ کی مقام ہے کہنے لگے تسی چودھری صاحب ہو ساڈے لیڈر ہو ساڈے سرمایہ ہو مخلص ہو ساڈے خیر خواہ ہو تہاڈی عزت بڑی ہے تہاڈا وقار بڑا ہے فرمان لگے پھر گل سن لو اج دے بعد میرا تہاڈے نال کوئی تعلق نہیں انہیں جناب دسو تے صحیح ہویا کی ہے کہنے لگے میں تے محمد مصطفیٰ دا غلام بن گیا ہوں صلی اللہ علیہ وسلم میں محمد کریم دا کلمہ پڑھ بیٹھا ہوں تے سارے قبیلے دے لوگ آندے نے جناب جے تساں پڑھ لیا تے سانو بھی پڑھا دیو نشہد اللہ الہ الا اللہ ایک نوجوان بچیا صرف ایک جماعت تنظیمیں برادریاں خاندان کوئی ایک ادھا ہوندا جنہیں ڈیڑھ دی وکھری مسجد بنانی ہوندی ہے یا الگ انہیں کوئی نہ کوئی توت کھڑا کرنا ہوندا ہے سارے قبیلے جو ایک نوجوان بچیا اور یہ بھی کچھ عرصہ بعد میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا سارا قبیلہ مسلمان ہو گیا ہن اگلا سال جدو آیا دسیا نا پہلے سال 11 نبوت دا سال 6 بندے مسلمان پھر اگلے سال 12 بندے مسلمان ہن 13واں سال تے 70 بندے مسلمان ہو گئے کنے بندے یہ دا مطلب ہے کہ حضرت موسیٰ بن عمیر دی دعوت نال کو 60 بندے آنے ایک سال دے اندر اسلام قبول کر لے اور جناب موسیٰ بن عمیر نے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام بھی ساتھ نال محبت بڑی فرمان دے تے نال جناب موسیٰ نال آقا پیار بڑا فرمان دے ایسا اللہ ذوالجلال نے اسلام دل دے اندر بہار بنا کے داخل فرمایا کہ مصعب ایک ایک دن دے اندر کئی لباس بدلن والا مصعب پورے مکے چوں اعلیٰ تو اعلیٰ خوشبوئیں استعمال کرنے والا مالدار
ترین عورت دا بیٹا جناب مصعب بن عمیر تے ایک دن ہن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آ رہے ہیں تے نال نبی پاک علیہ السلام دے صحابہ بھی نے سامنے حضرت مصعب تشریف لے آ رہے ہیں حضرت مصعب رضی اللہ تعالی عنہ سارے جسم تے بس ایکو ہی چادر لپیٹی ہوئی ہے اس چادر نو بھی کئی ٹاکیاں لگیاں نے کئی پیوند لگے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت مصعب بن عمیر نو ویکھیا تے نبی پاک علیہ السلام دیاں اکھاں چوں آنسو جے ڈول پیندے نے صحابہ عرض کردے نے اللہ دے پیارے نبی جی خیریت ہے نا اچانک ہی اکھاں برسن لگ پیاں نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے او ویکھو نا میرا مصعب آ رہا ہے اسلام تو پہلا شہزادیاں والی زندگی گزارن والا اسلام تو پہلا ایک ایک دن چ کئی کئی لباس بدلن والا اسلام تو پہلا اعلیٰ تو اعلیٰ خوشبوئیں استعمال کرن والا آج میرا او مصعب آ رہا ہے تے سارے جسم تے ایکو ہی چادر تے انہوں بھی کئی ٹاکیاں لگیاں نے یعنی اسلام دی خاطر اپنی ساری زندگی قربان کر دیتی ہے اللہ ذوالجلال انہا عظیم لوگاں دے بارے میں نہ ایک ایک قرآن دا حرف نہ تے فٹ ہو رہا اللہ دے قرآن دیا ایتان دی تشریح تے تفسیر بن کے دکھایا اللہ ذوالجلال والی کرام نے قرآن دے اندر اعلان فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ وفا ایسی بدر دی جنگ ہوئی ہے نا جدوں تے ہے تے تھوڑے سن 313 نبی علیہ السلام دے ساتھی ادھر 1000 دی تعداد بظاہر کوئی مقابلہ ہی نہیں ڈبل ٹربل طاقت کافران دی لیکن جدو رب تہاڈا ساتھی ہوئے نا پھر دنیا دی کوئی طاقت تہانوں نیچا نہیں دکھا سکتی کتھے 313 کتھے 1000 تے رزلٹ کیے 70 بڑے بڑے کافر چودھری سردار مکے دے مسلمانہ نے جنہاں نو واصل جہنم کیتا ہے تے 70 بڑے بڑے سردار جنہاں نو مسلمانہ نے گرفتار کر کے محبوب دیاں قدمیں چلے آ سٹے حضرت مصعب بن عمیر نظر پئی انہاں دا اپنا سکا بھائی گرفتار ہو گئے تے جڑے صحابی انہوں گرفتار کر رہے سن پھڑیا سی حضرت مصعب کولوں دی لنگے تے فرمان لگے اور چنگی طرح گھٹ کے بننی یہ دی ماں کول پیسہ بڑھائی بڑا کوئی لب جائے گا تین یہ دی ماں بڑی سرمایہ دار ہے پیسے والے تے سکا پرا کہن لگا ہوئے مصعب تو تے میرا پرا ہو کے تے میرے خلاف انتی گل کرنا پیا فرمان لگے میرا پرا تو نہیں میرا پرا اووے جیڑا محمد دا تابعدار ہے
صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ میرا پائی تو نہیں، اے دا مطلب اے وے کہ تعلق واسطہ ایمان دا تعلق ہے، تقوی دا تعلق ہے، للہیت دا تعلق ہے۔ جے ایمان دی دولت نہیں تے پاویں نبی دا سکا بیٹا کیوں نہ ہووے، انج سامنے اکھاں دے اللہ ذوالجلال نے پانی دیاں موجاں دے حوالے کر دیتا تے جناب نوح علیہ السلام فرماندے نے اے میرے اللہ، میرا اہل، میرا بیٹا میریاں اکھاں دے سامنے غرق ہو گیا، اکھاں دے سامنے ڈوب کے مر گیا، تے رحمان نے کی جواب دیتا ہے؟ انہو لیس من اہل کا، حالا پتر تے ایسی نا، انہو لیس من اہل کا، اے میرے پیارے نو تیرے اہل وچوں نہیں، تیرے نائے دا تعلق کوئی نہیں۔ اے میرے اللہ میرے گھر پیدا ہویا، میں سانبیا، میں پالیا، میں پرورشاں کیتیاں نے، اللہ میرا خون نے فرمایا اے میرے پیارے نو میں نرا خون نہیں ویندا، میں اپنا قانون بھی وینا وا، میرے قانون دے تقاضیاں نو کون پورا کردا، قانون دے ترازو اندر کون پورا اتردا؟ انہو لیس من اہل کا، انہو عمل غیر صالح، تیرا تا نہیں کہ اے دے عمل چنگے نہیں، تیرا تا نہیں کہ تیرا تابعدار نہیں، تیرا تا نہیں کہ تیرا ایمان نہیں لے کے آیا، یعنی تعلق ایمان دا، تعلق اسلام دا، اسلام دی دولت۔ ایک باپ دا بیٹا مرتد ہو گیا، مسلمان نہیں رہا، کافر ہو گیا، تے باپ فوت ہو گیا تے او بیٹا باپ دی وراثت دا حقدار نہیں، کیونکہ اسلام چ نہیں رہا، ایمان نہیں رہا۔ گل ایمان نال بندی ہے تے جناب موسیٰ بن عمیر فرماندے نے میرا بھائی تو نہیں، میرا بھائی ہووے جنہیں محمد کریم دا کلمہ پڑھیا ہویا صلی اللہ علیہ وسلم۔ اے ہوئی جناب موسیٰ بن عمیر جدوں احد دے اندر اللہ ذوالجلال نے اہل ایمان نو دشمنان اسلام دے نال آمنے سامنے کھڑیاں کیتا، یعنی کفر دیاں طاقتاں اکٹھیاں ہو کے مسلماناں کولو اپنے اونا مقتولاں دا بدلہ لین واسطے آئے نے۔ احد دی جنگ اے چ میرے آقا علیہ السلام دے بڑے بڑے پیارے تے جانثار صحابہ بھی شہید ہوئے نے۔ کیوں والا؟ اللہ کول طاقت تے ہے وے، اللہ چاہتے راتوں رات پوری دنیا تے اسلام نو غالب فرما دے، او دے کول طاقت ہے وے، اللہ ساری کفر دی طاقت نو منٹاں سیکنڈاں دے اندر نیست و نابود فرما دے۔ لیکن رب العالمین دا کلام بھی کہہ رہا ہے، فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اساں ویکھنا پیرا کون رہندا تے کون ہے جیڑا حق دی خاطر اپنیاں جاناں دے نظرانے بھی پیش کردا۔ میدان احد دے اندر اے ہوئی جناب موسیٰ بن عمیر اپنے نبی دی محبت اندر اللہ دی توحید دی خاطر دشمن دے نال ٹکراندے نے بیا، اینج اسلام دا جھنڈا پھڑیا ہویا، ظالم نے وار کیتا، آپ دا بازو کٹیا، دوسرا بازو بھی کٹ گیا،
گیا تے جناب موسیٰ رضی اللہ تعالی عنہ بلاخر جام شہادت نوش فرما جاندے نے اینج نبی پاک علیہ السلام جنگ تو فارغ ہو کے میدان جنگ دا چکر لگاندے نے پیا شہداء نو اکٹھیاں کیتا جاندا تے جناب موسیٰ بن عمیر دا لاشا جدوں ویکھیا تے نبی پاک علیہ السلام فرماندے نے اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں اے او خوش نصیب نے من المؤمنین رجال صدقوا ما عاهد اللہ علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا کئی رب نہ کیتے وعدے افا کر گیا پورے کر گیا تے کئی انتظار کر دینے وے حضرت موسیٰ بن عمیر نو ویکھ کے نبی پاک دیاں اکھاں چوں آنسو آ گئے تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے انہی کپڑے شہداء نو کفنا دیتا جائے صحابہ فرماندے نے ایک کوئی چادر سی موسیٰ بن عمیر دے جسم تے سر کج دے سن تے پیر ننگے ہو جاندے سن پیر کج دے سن تے سر ننگا ہو جاندا نبی پاک فرماندے نے چادر سر تے دے دیو تے پیراں تے ازخر ایک گھاہ دی قسم ہے پیراں تے او پا دیو جن نے شہزادیاں والی زندگی اسلام تو پہلا گزاری ہے آج دنیا تو جا رہا ہے تے پورا کفن بھی نصیب نہیں ہویا لیکن رب العالمین نے اینا خوش نصیبانو اپنے جنت دا مہمان بنا لیا اور ایو عظیم لوگ نے جنہاں نے دنیا دے اندر بھی کامیابیاں تے کامرانیاں حاصل کیتیاں اور ایو لوگ نے جنہاں نو قرآن آندہ اولائک علی ھدی من ربهم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے جانثار اور خوش نصیب لوگ نے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے دنیا آخرت دے اندر کامیابیاں کامرانیاں نصیب فرمائیاں اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ ساڑے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا. میرے شاہا جب تک زندہ رکھیں اسلام تے رکھی موت آئے تے کلمہ نصیب فرما.
خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما میرے مولا اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما قرآن و سنت دا بول بالا فرما اللہ اسلام نو پوری دنیا تے غالب فرما اے میرے مولا پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما اللہ پوری دنیا تے جتھے مسلمان پریشان نے اپنی رحمت نہ پریشانیاں دور فرما میرے مولا کفر نو نیست و نابود فرما کفر دے عزائم نو خاک اندر ملا صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین